نحمده و نصلي على رسوله الكريم، اما بعد، اعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. قابل سد احترام عزیز طلباء دے اللہ پیتھی علاج بیر قرآن و سنت روحانی علاج دے سلسلے دی نشست وچ امراض قلب اور کمزوری قلب، اختراج قلب اور غشی دا علاج دسنے ہیں. ہم درد دی بنی ہوئی دوا، خمیرہ ابریشم حکیم ارشد والا، خمیرہ ابریشم حکیم ارشد والا، انہاں مرضاں واسطے بہترین دعا ہے. اللہ سن دی بارگاہ دل دی گہرائیاں جو دعا ہے کہ اللہ سنیا اپنے پیارے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے صدقے تمام بیماروں کو شفائے کاملہ عاجلہ عطا فرمائی. اللہ اکبر کبیرہ.